لا دیتا اسا ذرا سوچئے اس بارے اسا کی کیتا اس مصطفیٰ کریم نے آمر تو پہلے مانو بی بی بنا لیا جانا سی بیٹی زندہ درگور ہو دی سی بہنا دیا استارے سلامت سل برات موجود ہو دے سل باپ تے موجود ہو دے سل لیکن بہن دی عزت سلامت نہیں لیکن میرے مصطفیٰ کریم نے آگے فرمایا کہ جناب اعلیٰ ذرا ویکھ یہ تیری بیٹی بن کے آئے گی تیرے واسطے رحمت بن کے آئے گی تیری بہن بن کے آئے گی تیری غیرت بن کے آئے گی تیری بیوی بن کے آئے گی تیری عزت بن کے آئے گی تیری ماں بن کے آئے گی تیرے قدمہ بھی تیرے واسطے جنت لے کے آئے گی اے رتبہ میرے نبی نے فرمایا آج دنیا تے جناب اعلیٰ جتنے ماں تے جناب اعلیٰ باپ دی عزت تھی دی پئی صدقہ مدینے والے دا ورنہ میرے نبی دیان تو پہلے تے ماں تے باپ نو منڈیاں وچ ویچیا جانا سی ایک دیر میرے مصطفیٰ کریم آئے نے ایک جوان کھڑا ہے اپنے باپ نو مارے آئے میرے مصطفیٰ کریم نے فرمایا او جوانا کیوں مار رہے آئے کہتا ہے ابا میرا ایک گھر کھگدا ہے جناب اعلیٰ گھر پورے دا ماحول خراب کر دینا تے میں جناب اعلیٰ اس باپ دی وجہ تو میں غریب ہو رہا ہی دیا دوائیاں لے آلہ کے تھک گیا میرے مصطفیٰ کریم نے فرمایا طریقہ میں تنو دسنا وا امیر ہو مردہ تو عمل کر کہتا ہے مصطفیٰ کریم دی بارگاہ کہتا ہے آقا طریقہ تسی دسو میں عمل کردہ وا میرے مصطفیٰ کریم نے فرمایا جا باپ نو نال لے ون تے جناب اعلیٰ اس دی خدمت کر رب تینو امیر فرما دے گا کہ باپ دی خدمت کر تے اللہ تینو اس دے صدقے رزق دے گا تے جس ٹائم جناب اعلیٰ آپ نے فرمایا تو بچہ کہتا چل بابا تینو نال لے ونجا میرا دل بدل گیا ہے حضور دی گل نال تے او بابا کدی ویدائے پتر وال تے کدی ویدائے حضور وال تے روندہ بھی ہے تے ہستا بھی ہے تے میرے مصطفیٰ کریم نے فرمایا بابا جی روندے کیوں ہستے کیوں تو بابا جی نے عرض کیتی ہے روندہ اس دعا کہ پترہ دے سلوک یاد آ گئے تے ہستا اس دعا کہ تواڈی اے جناب اعلیٰ درد یاد آ گئے کہ اس نے اپنی زبانی سے یہ آکھا ہونا کہ سانو سینے لان والا آ گیا سانو سینے لان والا آ گیا اس جوان نے جناب اعلیٰ اپنے باپ نو نال لے کے چلا گیا ہے کہنا چل بابا تینو نال لے جاواں حتیٰ کہ جوان باپ نو لے کے چلا گیا اسوے کیے ذرا اس مصطفیٰ کریم نے آگے فرمایا تیری ماں دے پیرہ دے تھلے جنت دے تیرا باپ جنت دا دروازہ ہے اسا ذرا کیے اس مصطفیٰ کریم نے آکے بیٹیاں نو عزت بخشیاں آج دی دیتے بیڑا کے اسلام نے سانو کی دیتا میں کہنا چاہنا آج دیا بیٹیاں نو ذرا غور کرو توڑی تے عزت بھی سلامت نہیں سی ہو دی اے صدقہ میرے مصطفیٰ کریم دا توڑیاں عزت سلامت دینا اتے جناب اعلیٰ بولے آئے شہر سے واسطے کیا ساڑھے پلے تے کک نہیں کہ مہربان سلطان زیشان وڈے رب کمائے بلا ککھر چرل دے سن بخت میرے ککھو لکھ بڑھایا بھلا ہوئی تے کلر شور زمین چھے وچیا کھوا بوٹے کرم دلائے نی بھلا
بلا ہوئی پتا سارا سردار دکھتیا دا پردے بت بھائی بلا صدقہ اس رب کریم دا جس نے حالی ساڑھے پردے پائے نے عیباتے ورنہ پچھلی امتاں جنہاں دے متھے دے انہاں دے گناہ لکھ دیتے جاندے سن جنہاں دے گھر دے دروازے تے انہاں دے گناہ لکھ دیتے جاندے سن یہ اگر سلامت ہے اساں پچھلی امتاں ایک گناہ کرن دو گناہ کرن چار گناہ کرن شکل تبدیل ہو ونجے بادر بن ونجے آج ایسا اپنی شکلہ سلامت لے کے بیٹھے ہیں تو صدقہ مصطفیٰ کریم دا خدا دی قسم اگر میرے مصطفیٰ کریم دی دعا نہ ہوندی نا تو آج ساڑی کسے دی شکل سلامت نہ ہوندی ماں باپ دے نافرمان اسی حضور دی امت نال غداری اسی کر دے دو نمبر اسی دین دے نال غداری اسی کر دے ساڑی شکلہ سلامت ہونی سن پھر ایسا غور کریے کہ جس مصطفیٰ کریم دی دعا دے سن کے ساڑی شکل سلامت ہے اسا اندے واسطے کی کیتا ہے جس مصطفیٰ کریم نے طائف دی وادی دے اندر ساڑے واسطے پتھر برداشت کیتے نے لیکن اس امت واسطے جدوں فرشتہ آیا نا انہوں نے ظلم کیتے حد کر دی تھی ظلم دی حضور تے انہوں کافران دے سردارہ نے حضور لے گئے پیغام کے پیغام دے مائنہ لوگ تے جس تے پیغام دیون گئے انہاں پیغام بھی قبول نہ کیتا حتیٰ کہ حضور نال بدتمیزی کی تھی انہوں نے حضور دے پیچھے اپنے نوکر لا دیتے انہوں نے ہاتھ پتھر دے دیتے کہ معاذ اللہ حضور دے پتھر برساؤ پھر تسی سوچ سکتے ہو سانو ایک سوٹی لگے کتنی تکلیف ہوندی تے پتھر دی کتنی تکلیف ہو رہی ہے تو پھر میرے مصطفیٰ کریم نے کی کیتا بد دعا نہیں کی تھی جدو جناب اعلیٰ آپ طائف دی وادی اندر چل رہے نے او سرداراں دے جناب اعلیٰ نوکر او بدمعاش آ کے میرے مصطفیٰ کریم دے تے پتھر برسانا شروع کر دے نے حتیٰ کہ پیراں تے پتھر برسا رہے نے میرے کریم مصطفیٰ دے پیر چھلنی ہو گئے نے پیراں وچوں خون آگے آئے حتیٰ کہ جتیاں خون نال بھر گئیاں حتیٰ کہ میرے مصطفیٰ کریم دے ایک پیر نو درد ہوندا ہے پیر چک لے دینے دوسرے پیر تے مار دینے آقا دوسرا پیر چک لے دینے حتیٰ کہ دردی شدت دی وجہ تو میرے مصطفیٰ کریم بہوے دینے او بدمعاش پھر اٹھا کے میرے مصطفیٰ کریم نو پتھران جناب یارا مار دینے حتیٰ کہ میرے مصطفیٰ کریم بڑی جناب یارا کوشش نہ لنا تو نکلے نے ایک باغ وچ آ کے بیٹھے نے تے فرشتہ آ گیا کہتا آقا دعا کرو میں منتظر آئینہ واسطے بدعا کر دیو تے کی ہویا پھر سب منتظر نے کہ میرے مصطفیٰ کریم انہاں واسطے بدعا کر دینے فرشتہ کہنا ہے آقا کا حکم دیو تے میں دعا پہاڑیاں نو ملا کے انہاں نو ذلیل کر دیواں لیکن میرے مصطفیٰ کریم نے فرمایا اگر انہاں نہیں کلمہ پڑھیا تے کی ہویا انہاں دی نسل وچ ہور آواں گے جڑے کلمہ پڑھ لین گے یہ میرے مصطفیٰ کریم دا رویہ اگر اساں کسی کو دین دے نا تے ونجے نا حضور دے دین واسطے تے سن کوئی ایک قرآنی گل کر ونجے اساں دے او ساری انسلٹ ہو گئی ہے بےزتی ہو گئی ہے یہ میرے مصطفیٰ کریم نے درس دیتا ہے کہ حضور نے تبلیغ وج کی تھی ظلم بھی کیتے لیکن حضور نے بددعا نہیں فرمائی بددعا نہیں فرمائی اساں آج ویکھیے اساں مصطفیٰ کریم دے دین نو کنڈ کی تھی اساں اپنا رہنما بنایا ٹی وی نو تے کتنی ضلالت ویکھی ٹی وی تو سا ویکھو کدی وقت ہوندا ہی کہ بزرگ آدمی کچھ بیٹھے ہوئے کہ سب تو پہلے قرآن کی تلاوت ہوندی ہے گھر وچ جدوں ہندو تے سکھ تے مسلمان اکٹھے رہندے سن ادو بھی کافران یا فوجن پوچھنا نہیں سی پوندا کہ مسلمان دا گھر کیڑا ہے کیونکہ مسلمان دے گھروں سویرے سورت یاسین دی آواز آتی ہے تے ہن مصطفیٰ کریم دے جڑے غلام صداون والے انہاں دے گھروں سویرے ٹی وی چینل دی آواز آتی ہے تے پھر کوئی کسی پیر کول کوئی کسی پیر کول میرے گھر برکت نہیں تے آج کل اللہ بچاوے
اللہ ماشاءاللہ سارے پیر تے نہیں، کچھ پیر ایسے بھی ہیں جڑے جناب قوم نو بھڑاون واسطے آ دے تے گواڑی جادو کر دیتا ہے. اے نہیں آکھنا قرآن پڑھو، ٹھیک ہے نا. پیر او سن لکھا سلام انہاں پیراں نو، اس پیر جیسے گولڑے دے پیر جیسے خواجہ پیر میر علی شاہ صاحب جیسے ایسا پیر، یا خواجہ قمر الدین صاحب رحمت اللہ علیہ جیسا پیر. ایسے پیر سن جنہاں دین دوتے آگے قوم نو دین سمجھایا کہ حضور دا دین اے چیز ہے. جنہاں ظلم برداشت کیتے نے لیکن دین تو منہ نہیں پھیریا. امام احمد بن حنبل نو نا جس ٹائم بادشاہ ظالم نے کوڑے مروائے تھے، آپ رستے وچ آ رہے تھے، آپ نے ذہن وچ سوچیا کہ انہیں اتنے کوڑے میں مروائے نہیں کہ میں بھی نہیں سکتا، تے ہن جڑے کوڑے انہیں میں مارنے نے وہ کتنے چلاں گا. تے آپ کہندے نے ایک چور میں ملیا، تے وہ چور کہندا ہے جی میں 18,000 کوڑے کھا دے چوری پیچھے، تے میں چوری کرنے پھر جا رہا ہوں، تے تساں تھوڑے کوڑے کھا دے لیکن کم از کم حضور دی خاطر 18,000 کوڑے ضرور کھویا ہے. تے آپ فرماتے میں ڈھل ہویا لیکن میں نے اس چور دی گل چاہ گئی. آپ ساری زندگی اس چور واسطے دعاواں کردے رہے، اس چور واسطے دعاواں کردے رہے کہ ہائی چور لیکن گل کو وڈی کر گیا. اساں انہاں اماماں دے منن والے امام اعظم ابو حنیفہ جنہاں دا لاشا جیل وچ اٹھیا، جنہاں دا لاشا جیل وچ اٹھیا ہے. کس واسطے؟ کوئی آپ دا جائیداد دا رولا نہیں، پیسے دا رولا نہیں، فقط رولا یہ آئی کہ ابو جعفر منصور کہندا ہے کہ سارے چیف جسٹس بنو. تے آپ نے کیا فرمایا؟ آپ نے فرمایا ابو حنیفہ مر تے سکدا ہے پر اس حکومت دا چیف جسٹس نہیں بن سکدا جیڑی سید آل دی دشمن ہو. تے انہاں پھر آپ تے سزا متعین کی دی کہ انہاں نو روزانہ 10 کوڑے مارے وجن گندی روڑی کو کھڑے کر کے روزانہ 10 کوڑے مارے وجن. پھر جناب اعلیٰ آپ نو لے آئے روڑی نے کھڑے کر کے روزانہ 10 کوڑے مار دینے، حتیٰ کہ جناب اعلیٰ آپ نو جیل وچ سیر دے دیتا گیا. حتیٰ کہ آپ نے جس ٹائم سمجھیا کہ میری جان جا رہی ہے، آپ نے پھر کاغذ تے قلم کٹ کے کاغذ تے لکھیا اور میرے وارثو مینوں غسل دین والے ہو، مینوں اس جگہ تے دفن نہ کرنا جڑی قبضے والی جائے بادشاہ دی، مینوں اپنی جگہ تے دفن کر دیوا، میں اکیلا دفن ہو جاواں، مینوں گلا نہیں. لیکن کوئی یہ نہ کہ اے تے لوگوں نوں پتہ ہوئے کہ ابو حنیفہ زندہ بھی قبضے والی جگہ تے نہیں رہیا تے مر کے بھی نہیں رہ سکدا. ایسی جگہ جی تو جناب اعلیٰ آپ دا پوترا اسماعیل بن حماد جدوں بھی روڑی کل گزردا سی زاروں قطار کھڑا ہو کے روندا سی. کسے پوچھیا لجپال کیوں روندے ہو؟ آپ نے فرمایا اتھے آندا وا دادے دی استقامت یاد آ جاندی جڑا روزانہ گندی روڑی کل کھڑے ہو کے 10 کوڑے روزانہ کھاندا رہیا ہے لیکن دین دا نہیں سودا کیتا. کوئی سمجھائے نہ پیران نہ مولویاں نو جڑے اج میرے مصطفیٰ کریم دے دین نو کڈ کر کے کوئی عمران خان دی تلی تو دانے کھا رہا ہے، کوئی کسے پیچھے کھڑا ہے. اساں ہاتھ جوڑی بیٹھے ہاں پیر جی، اساں تواڈے خادم آؤ حضور دی دین واسطے، اساں تواڈے نال چلن واسطے تیار ہاں. پیر کیسے؟ پر خدا دی قسم انہاں پیران دے قدماں تو لکھاں اج دے پیر قربان کر دیواں. اس دھرتی تے امام علی مقام امام حسین تو وڈا پیر کوئی نہیں، امام حسین تو وڈا پیر اس دھرتی تے کوئی نہیں. تے اگر امام حسین نانے دا آستانہ چھوڑ کے تے کربلا وچ آوے تے اس ٹائم اللہ تعالیٰ لے وجہ امام حسین تے مزار تے جا کے پوچھو کہ امام حسین تو کہ اے کریم حسین کریم چنگے بھلے نانا جی دی آستانے تے بیٹھے سو نظرانے سن بڑیاں چیزاں سن، کیوں مدینہ چھوڑیا، کنبہ قربان کر دیتا تے پھر بھی حکومت یزید دے ہاتھ گئی تے تسا اپنا کنبہ قربان کر دیتا، آپ بھی شہید ہو گئے، کیوں تسا یہ کام کیتا؟ تے حسین دی قبر وچ یہی آواز آئے گی
کہ میں یزید پلید دے ہاتھ نہیں دینا چاہتا، یہ ہاتھ پاک ہے تے پاک نبی دا دین ہے، اسا حضور دے دین دے واسطے پھیلاونا، یہ ہاتھ پاک ہے پلید دے ہاتھ تے بنی نہیں سکتا۔ اس دور دا ووٹ ہاتھ آئی کہ جس دی ہاتھ تے بیعت کر لینی سمجھو دی گواہی ہو گئی، تے ہن آ گیا ووٹ، ہن آ گیا ہے ووٹ۔ اسا جس بندے نو ووٹ دیندے ہاں نا، اگر وہ قوم تے ظلم کر رہا ہے نا تو اسا اس گناہ دے وچ ملوث ہو، شریعت دا قانون ہے۔ اگر ایک بندے نو 4-5 بندے مل کے مارے آئے نا، ظاہر ہے کسی دی چنڈ لگی ہونی، کسی دی انگلی لگی ہونی، تے اگر وہ بندہ مر گیا ہے نا تو سارے بندے برابر تو گناہ نہیں سی۔ تے ایویں ویکھو کتنیاں دھیاں آج رول رہی ہیں اس مہنگائی دی وجہ تو، اس تبدیلی دی وجہ تو، کتنے بزرگ آدمی رول رہے نے۔ اساں تے دیہاتاں وچ اساں تے نہیں پتہ، تسی شہراں وچ ویکھو چٹیاں داڑیاں والے بزرگ منگ رہے نے، دھیاں رولیاں جا رہی نے۔ تے تانوں پتہ ہونا چاہیے ساڈے ملک وچ شاید چینی تے بہو مہنگی ہے، پتی تے بہو مہنگی ہے، پیٹرول تے بہو مہنگا، لیکن اس ملک وچ اگر سستی ہے تو لوگوں دی عزت، کسی دی دھی تے بہن دی عزت سستی ہے، کسی دی دھی تے بہن دی عزت لٹن واسطے تانوں لکھاں نظر آ سکے، بچاون والا کو لکھاں دے وچ ایک نظر آ سکے۔ تے اے ضرور ہے جس نے کسی دی دھی تے بہن دی عزت لٹن دی کوشش کیتی ہے، کدی دی عزت سلامت نہیں رہ سکتی، کدی دی عزت سلامت نہیں رہ سکتی۔ لیکن اگر حضور دا دین ہوتا تو عزت ضرور سلامت رہنی سی، لیکن یہ نہیں سلامت رہنی کہ ایسا کہ غلامی رسول میں موت بھی قبول ہے، یہ ہونا عشق مصطفیٰ تو زندگی فضول ہے، نعرہ تا سی لا چھوڑیا ہے۔ تو لیکن جب غلامی رسول دا وقت آوے نا تو ایسی پھر آکیے حالات خراب ہیں، ٹھیک ہے نا، ایسا نہیں ہونا چاہیے۔ اپنے گھر تو دین شروع کرو، آج نماز روزہ شروع کر دو تے گھراں وچ برکت آندی کہ نہیں آندی، برکت آندی کہ نہیں آندی۔ اسا جس ٹائم دین تو ہو بھی دور گیا، اساں کی سمجھ آنی ہے، اسا دین تو چھوڑ دیتا ہے، حضور دے طریقے تو چھوڑ کے اسا کافرہ دے طریقے تے چل رہے ہیں۔ تے جڑا کافرہ دے طریقے اپنا کے تے پھر آ کے میرے عزت لبے، مل سکتی عزت؟ کوئی بھاوے چاہے مدینے پاک لگا وجے، مدینے دی ریاست بنانا چاہے، جدے منہ تے سنت رسول نے اس مدینے دی ریاست کے بناؤنی۔ جس ٹائم ضیاء الحق کہنا ہی نا میں اسلام نافذ کرنا، تے اس ٹائم شاہ احمد نورانی صدیقی رحمت اللہ علیہ آپ دی مخالفت کر دیا، تے کسے آپ کو آکھیا شاہ احمد نورانی صدیقی رحمت اللہ علیہ نو کہ تسا کیوں مخالفت کر دیو، ضیاء الحق اسلام لے آن دیو؟ تے آپ نے اس ٹائم فرمایا ہی، آپ نے فرمایا جیڑا ظالم 6 فٹ قد تے 1.5 من لاش تے اسلام نہیں نافذ کر سکیا، اس لوگوں دے خاک اسلام نافذ کرنا ہے۔ پھر ویکھو جو بندہ اپنے آپ تے اسلام نافذ کر لے پھر دوسرے تے احسان ہو رہا۔ اسا اج منبر تے باویے دین دی گل کریے تے دین تے اسا خود نہ چلیے تے لوگاں سارا گریبان نہ پڑا حق بندا ہے کہ اسا لوگاں نو آکھے دین تے چلو تے اسا ہر بغیر دی شامل ہو بنیے تے پھر لوگاں گریبان نہ پڑا حق بندا ہے۔ اور قیامت دے دن 2 نمبر پیر مولوی نات خان سب دے گریبان نپے جاندے ہیں کہ دین دے نام تے کھاونا تے سوکھا ہے، اگر اساں غداری کرسو کل سارا گریبان نپے رہے سی، دین نپے سی گریبان سارا، ہاں میرے نام تے کھا دے تساں ہے کی تک کے بھی اساں حساب دینا پوسی۔ حضور دا دین اگر ہوے آنا تے قوم اج اس تبدیلی دے تیزاب وچ نہ گلدی کدی، اس مہنگائی دے تیزاب وچ نہ گلدی، کیوں کہ اسلام ٹیکس لینا ہی نہیں، اسا زکاة چھوڑ کے تے ڈبل ٹیکس دے رہے ہیں، زکاة اسا نہیں دیتی۔ اگر اسلام ہوتا تے کوئی دھی کتھائی روندی نظر نہ دی، کوئی ماں تے بہن دی عزت لٹدی نظر نہ دی۔ آج تے پاکستان وچ نواں طریقہ ہے، میں کسی کو راشن بھی غریب نو دینا نا، انہیں پہلے اپنی تصویر چھکڑی غریب دے نال کھلو کے پورا تذلیل کرنی ہے کہ غریب بندہ۔ اگر کسی دیونا چاہتے ہو نا تو امیر ہو تو انہوں میں گھر وان کی جا کے دے دو، کسی نے پتہ بھی نہ لگے، ثواب اس دا ہے۔ یہ تصویریں چھک کے دیونی انہوں نے ثواب کوئی نہیں۔
اسا ذرا یہ کچھ غور کریے چاہو اس مصطفیٰ کریم نے ساڑی خاطر کتنے ظلم برداشت کیتے رو رو کے ناراض رب نو ساڑی خاطر منایا ہے تے اسا آج اس مصطفیٰ کریم دے دین تو منہ پھیر دے لیے تے پھر ساڑے واسطے کی ہو سکتا ہے میاں صاحب فرما دے لے اس دن اکڑ تے مغروری نکل جاوے گی تیری جس دن آکیا سرور عالم تو نیو مت میری جس دن جناب اعلیٰ میرے مصطفیٰ کریم نے منہ پھیر دیا کہ تو تے میری امت رہی جدو تیرے پاک جناب اعلیٰ کول میری عزت کی گل آئی سی تو تے آکھے سی حالات خراب مولوی صاحب نے نہیں اگے جانا اگر ایسا جناب اعلیٰ آج مصطفیٰ کریم نے دین لو کٹ کر کے پھریے تیسی آکھی ہے عاشق رسول دعویاں والا نہیں ہوتا دلیل دل ثابت کرنا پودا ہے اتنے ہی پیرے باؤ فرما بین آج دے عاشق نو کہ عشق کماوے فرما دیتا کہ عاشق ہوگا کہ کس نے آخر کے سر نہ چکے تیسان کوئی آخر تو اتنے کی کر رہے ہو فلانا کم ہو گیا ہے اور تو مولویاں نہ کھڑا ہے اے مولوی جی تینو جیلہ میں چرولن گے جڑے بابا جی نے کھلوتے بعض لوگوں نے دماغ خراب کرنے دی کوشش کی تھی وہ جی کیے کیتا دوسری سادے بندے سو مولویاں نہ لگ گئے اور جیلہ بھوکتیاں تے وہ بھی اپنا ثواب مجا بیٹھا کہتا یار اصل کے نہیں سی بتا اے مولویاں نے آ کے پھنسا دیتا ہے وہ جڑا جیلہ جرے کے آیا وہ ثواب بھی لگا گیا جڑیاں حضور نے نہ دکھا دیا بارہ کا ثواب بھی لگا گیا جیل کوئی اوکھی نہیں رہ کے آیا جیل نہیں ویک لیا رتکڑیاں ویک لیا کچھ بھی نہیں بگاڑ سکدیاں تو انہوں پتہ ہونا چاہیے ٹھیک ہے نا حضور دے عاشقاں دا یہ جیلہ کچھ نہیں بگاڑ سکدیاں سید کفایت علی کافی جنہ جیل کٹی حضور دے نا دی جڑے بے کے دین دا درس بھی دی دینا آج دے مفتی دا صرف بیٹھے مسرت تے پڑھا رہے ہیں تیادر بڑا دین دے کام رہے کر رہے ہیں آپ دین دا درس بھی دی دیا تے حضور دی ناموس دا کم بھی کر دیا لوگوں نے چل کے تے پھر اس سید نے کیویں قربانی دیتی جس مخبری کی تھی نا آپ کی فخر الدین کلاز تو سعودہ نام نہیں سنیا لیکن سید کفایت علی کافی دا نام ضرور سنیا اس سید نے قربانی دیتی دے دیکھ کے دسیا کہ سید ہی دکھرے سید ہو دے
کہ جدو گرفتار ہوئے انہاں آپ دے بدن تے گرم استریاں لائیاں تے پھر جدو استری چک دے تے آپ کا گوشت اتر جاتا ہے. پھر رات نو نمک تے مرچا مل کے چلے گئے کہ رات نو مر جاوے گا ٹاٹ دا لباس پوا کے. تے جدو آئے آپ پھر بھی شیراں دی طرح بیٹھے تے رات نو جدو لگے گئے نا مرچا تے نمک مل کے تے سید کفایت علی کافی ستے تے حضور دی دید ہو گئی. تے جس ٹائم حضور دی زیارت ہوئی تے آپ رو پے. حضور فرمایا کہ کفایت علی کافی استریاں تو ڈرے آئے. آپ نے عرض کی تھی یا رسول اللہ تیرے غلام کدوں استریاں تو ڈر دے؟ اگر میں نے پتہ ہوتا نا کہ دید استریاں لگنا نہ ہو دیئے تو میں 3 مہینے لکیا نہ رہا میں پہلے بھی حاضر ہو جاؤں. تو صبح جدو لے آپ نے کہا کہ سید نے پھانسی لاؤ. ٹاٹ دا لباس پوایا تے آپ پھانسی دے پھندے وال جا رہے نے. خدا دی قسم میں پھانسی دا نہ سن کے کناں دیا جناب ہارٹ اٹیک ہو میں دے نہ سن کے مار میں دے. لیکن سید پھانسی دی طرح سر جھکا کے نہیں جا رہا پھندے دی طرح سر اٹھا کے جا رہا ہے اور مراد آباد دی دھرتی دے لوگوں کو کہنا جا رہا ہے کہ مت سمجھنا کہ سید کفایت علی کافی مٹ جائے گا کہ حضور دا دین مٹ جائے گا. نہ حضور دا ہزارہ کفایت علی کافی آمین مٹ جاویں پر میرے نانا دا دین باقی رہنا ہے. کہ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا. اے نہیں جناب اعلیٰ سید صاحب پرانا کلام پڑھ رہے ہیں. آج دے جناب اعلیٰ کسے نات خانو آگ ہاتھ کڑی پا کے پڑھنا ہے کلمہ یا لبیک کا نعرہ لانا جلدی ڈنگائیں نہیں کر دیا نے تے سید خدا دی قسم ہے پھانسی دے پھندے وال جا رہا. اے نہیں پرانا کلام آپ نے سنے تازے شعر پڑھے کہ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا. سوچئے زندہ نہ اس نرانا ہے جنہیں حضور دے نام تے پہرا دیتا ہے. زندہ نہ ادھر آنا ہے جنہ حضور دے نام تے پہرا دیتا ہے. آج تے جمانہ وچ وہ جذبہ نہیں. کدی بابے سن جنہ دا ایڈا جذبہ سی خدا دی قسم ہے کہ اگلے سن کے ڈر جاندے سن. میرے کریم آقا دی بارگاہ ایک صحابی ہے حضرت عمر بن جبو جس ٹائم جنگ واسطے تیار ہوئے نا تے بیوی نے ماریا تانا. جس ٹائم ہتھیار سجا لے جس ٹائم تے کہہ دیئے باقی تے دوڑا جاون گی یہ تو حملہ ہوئے گا تیری تے ٹنگا بھی نہیں ہے معذور ہے ٹور نہیں سکتا تو کی کرے گا. تے جس ٹائم تانا ماریا تے آپ نے سویلے ہاتھ اٹھا دیتے دعا کی دی ربا جدو فتح تے شکست تیرے ہاتھ چے اگر میں شہید ہو جاؤں تو میری لاش مدینے نہیں آنی چاہیے. تے جدو شہید ہوئے نا تے سواری تے لاش رکھ کے لے کے چل دینے تے سواری مدینے وال چلا دینے تے بے دیئے تے جدو اور پاسے ٹور لے. میرے مصطفیٰ کریم نے پوچھا ہے تے کوئی دعا تے نہیں سی منگی. ایک بچہ رو پہ آپ نو دا صحابی دا تے کہنے نے جناب ابا میرے نے دعا منگی ہے گھر اماں نے تانا ماریا کہ تو کی کرے گا کہ دوسرے دوڑا بن گئے. اس ٹائم میرے ابے نے دعا منگی ہے کہ یا اللہ میری لاش مدینے نہیں آنی چاہیے. یہ بزرگوں کا جذبہ سی یہ جذبہ سی. ایک اور صحابی حضرت عمر بن جبو دوسرا حضرت عمیر بن ابی عدی جنہاں یہ اکھا نہیں سن تے جنگ تے جان لگے نا تے آپ نے فرمایا میں نو بھی نال لے کے بھیجو. کسی آقا توڑیاں تے اکھا بھی نہیں ہے تسی کی کرو گے جنگ بھی تہاڈا کی کام ہے. آپ نے فرمایا مینوں لے چلو نال اور کچھ نہیں تے جدوں دشمن دا لشکر تو حاوی ہون لگے ادو مینوں سواری تے بٹھا کے دشمناں ول ٹور دینا میرے ہاتھ وچ جھنڈا دے دینا میری کدو اکھاں نے میں کی ویکھ کے دوڑ جاواں گا میں سواری تے بیٹھ جاواں گا. یہی کیتا جدوں کافراں نے حملہ کیتا حتیٰ کہ مسلماناں دے لشکر ول دوڑے نے انہاں نے یہی کیتا کہ حضرت عبداللہ نو سواری تے بٹھا دیتا ہاتھ وچ
جھنڈا دے دیتا کافراں نال ٹور دیتا تے کافراں دے حوصلے پستو دے گئے کہ کیسا دل ہے جناب اعلیٰ جنوں ٹس تو بس لئی ہو رہی جھنڈا لے کے جناب اعلیٰ آ رہا کافراں دے حوصلے پست ہو گئے مسلماناں دے حوصلے بلند ہو گئے جدوں فتح ہوئی تے لاشاں تلو لاش کٹی بابا جی دی تے اس ٹائم لاش جدوں جناب اعلیٰ بابا جی دی لاش چکی ہے تے بابا جی اس ٹائم بھی جھنڈے نوں ہان اللہ کے ستے ہوئے نے اے میرے مصطفیٰ کریم دے غلاماں دا جذبہ سی اج کتھے گیا وہ جذبہ اسا حضور دے دین نو چھوڑ دیتا تے وہ جذبہ اس واسطے چلا گیا اللہ تبارک و تعالی تاجدار ختم نبوت منصب نبیاں منصب نبیاں اسی جتے محفل جے میں کے ہاتھ نہیں چک سکتے نعرہ لانے بھی قسم خدا دی انہاں دی عظمت و سلام جنہاں گولیاں سامنے سان تے پھر بھی ہاتھ چک کے لبیک دے نعرے لا رہے سن ہاتھ چک کے نعرہ لاؤ پتہ لگے حضور دی غلاموں کی لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یہ لبیک دا نعرہ ایسے بندے اسا ویکھے جنہاں دی باواں کم نہیں سن کر دیاں لیکن جس ٹائم لبیک دے نعرے نے اٹھایا تو باواں ہی چل رہی سبحان اللہ حضور دے نام دا نعرہ کوئی آ کے سیاسی کوئی آ کے مذہبی کوئی کیویں آ کے گل تے رسول اللہ دی عزت دی ہو رہی لبیک دا نعرہ انج لگدا مزہ دا خدا دی قسم ہے اسی تے کی کیتا محفل وچ ویکھ کے سن بات چکن تو ڈر لگ جائے گا ڈر لگ جائے نا کہ سلام انہاں دی عظمتاں نو جنہاں گولیاں دے سامنے کھلو کے لبیک دے نعرے لائے جنہاں سامنے کھلو کے آ کے ستم کر ادھر آ ہنر آزمائے تو تیر آزما ہم جگر آزمائے اور اسانے اپنا رویہ ایسا بنانا چاہیے کہ لوگ ویکھ کے آخر کہ حضور دا غلام جا رہا حضور دا غلام جا رہا اسا اگر دین تے عمل کر ونجیے نا تے ساڈی زندگی بہتر ہو سکتی ساڈیاں اولاداں کامیاب ہو سکدیاں لیکن اسا اج کل دین دے پڑھاون واسطے نا سب بڑا مسئلہ بنتا ہے دین واسطے اس بچے بھیجنا جیڑا بول نہ سکتا ہوئے یا چل نہ سکتا ہوئے ترقی یافتہ بنے دیا اس نو جیڑا صحیح سلامت ہوئے ٹھیک ہے نا موٹر سائیکل بھی دینا ٹچ موبائل بھی دینا پیسے بھی پورے دینا لیکن بندہ اس ویلے لگ جائے جس ٹائم ابا جی دی سامنے لاش پئی ہوندی یا اما جی دی تے جنوں ماں تے باپ نے معذور سمجھ کے مدرسے داخل کرایا ہے وہ بچہ ماں تے باپ دا جنازہ پڑھن دا بھی ہوتا غسل بھی دے سکتا قبر وچ بھی دفنا سکتا ہے تے جنوں ماں تے باپ نے ترقی یافتہ بنایا انہیں کی کرنا جس ٹائم اما جی دی میت آونی یا ابا جی دی میت پہلے نیڑے نہیں بنا بس غسل ہونا تے تصویر چھک لینی فیس بک واٹس ایپ تے چار دینی اما جی کی یا ابا جی کی میت پہ بیٹھے آ کر دیں گے یہ پتہ اس ٹائم لگتا جس ٹائم ابا جی دا غسل سامنے بعض اوقات اساں ایسی جگہ تے جا کے ویکھیا کہ باپ مردا ہے تے بیٹے نے ہاتھ اٹھاون دی جا بھی نہیں آتی یہ اپنی اولاداں نے یہ چیزاں سکھاؤ انگلش وال ٹر پیاں انگلش سن کدی کامیاب نہیں کر سکتے اور جو ماشاءاللہ اجوی خان صاحب نے تعلیم کا بیڑا غرق کر دیتا ہے 16 پڑھے بکری چھوڑی بنے ٹھیک ہے نا اپنی زندگی نو بہتر بناؤ حضور دے دین تے عمل کرو با ایک شعر آخری پڑھ کے بوٹا گجراتی دا میری تقریر ختم بوٹا گجراتی فرما دے نے جڑے کہندے سی مرانگے لال تیری
ਉਹਨਾਂ ਵੀ ਬਾਜ਼ੀਆਂ ਹਾਰੀਆਂ ਨੇ ਜਿਹੜੇ ਤਰਸਦ ਸਰਦੀ ਦੁਨ ਦਿਨ ਰਾਤੀ ਅੱਜ ਉਹਨਾਂ ਵੀ ਜਦੋਂ ਬਾਗ ਚ ਖਿਜ਼ਾਨੇ ਵਾਲ ਖੁੱਲੇ ਪੰਛੀ ਉੱਡ ਗਏ ਬਾਹਰ ਉਡਾਰੀਆਂ ਨੇ ਮੁਹੰਮਦ ਬੂਟਿਆ ਜਗ ਦਾ ਪਿਆਰ ਝੂਠਾ والدي